آلہ حضرت بریلوی نے فرمایا جڑا کفر دے کسے کام دا استحسان کرے کہ چنگا ہے دا پھر فرمانے نو بھی کفر دے قریب چلے جاندا ہے۔ اسے واسطے ساڈے کسے علامہ اقبال بھی گیا تے کہندا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ۔ اقبال یورپ دی ایک چیز دی بھی آ کے تعریف نہیں کی تھی۔ ہاں بالکل او پڑھ کے آیا اتھوں۔ اج جناب جیڑا جاندا اوتھے رنگ جنگ واپس آندا میں بتیاں ویکھیاں۔ میں کہ اقبال تو بتیاں نہیں ویکھیاں، تو انہاں دی ترقی نہیں ویکھی۔ اقبال کہندا جھلا ہویا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ، سرما تھا میری آنکھ کا خاک مدینہ و نجف، زمستانی ہوا میں گرچہ تیزی تھی شمشیر کی، لندن میں بھی نہ چھوٹے مجھ سے آداب اظہار کے ساتھ۔ فریاد سے افرنگ و دل آویزی افرنگ، فریاد سے شیرینی و پرویزی افرنگ، عالم ہما ویرانا از چنگیزی افرنگ، معمار حرم باز بتا ویر جہاں خیز، از خواب گران خواب گران خواب گران خواب گران۔ بیا اقبال جام از خمستانی خودی درکش۔ اقبال تے تھے حالانکہ تے انہوں ہویا کچھ نہیں تے واپس آکے کہنے لگا میں من اسا وچ رہے تے ہاں نا، پھر اپنے آپ نو کہندا بیا اقبال جام از خمستانی خودی درکش کہ تو از میں خانہ مغرب سے خود پہ گانا نہیں آئی، حالانکہ انہوں ہویا یوں تھے کچھ نہیں، واپس آکے کہندا ادرا ادرا چلے آ تو یورپ پہ جتنی دیر رہا حضور دی محبت دے ہور جام پی۔ امتحانم کردان اور محرم گلستانم کردان، گلستان لال ہزار عبرت جو گلے کاغذ سرابے نکھاتے، تازے بندے ای گلستان رستان، آشیاں ہر شاخ بستان۔ اقبال کہنے لگا جناب میں اسے پڑھیا، میں بھی بڑا سر کھپایا، میں کہا پھر کہنے لگا اتھو جو پروفیسر میرے کو امتحان لیا، میں کہا پھر کہنے انہیں میں نے سند جاری کی تھی، میں کہا پھر کہنے لگا میں پورا یورپ پھریا، میں نے ایک بھی بندے دا پتر اتھو کوئی نہیں ملتا۔ میں کہا پھر کی تھی واپس آگے گڑی شاہ روڑ پہ ستا رہا، ساریاں سندھاں لپیٹ کے انہاں دے منہ تے ماریاں۔ میں کہا پھر کہن لگا مدینہ پاک جڑا راہ جاندا سی نہ چھوٹے جے درخت تے آشیانہ بنا کے میں لے گیا۔ جڑا بھی کہندا ہے صوفیاء کا مسئلہ کور ہے، صوفیاء کا مسئلہ کور ہے، صوفیاء کا مسئلہ کور ہے، کون سا ہے کلمہ رسول اللہ کا؟ صوفیاں بھی پڑھیا، تسی بھی پڑھیا، میں بھی پڑھیا، یہ کیڑا صوفیاء دا مسئلہ تسی کڈ کھڑوتے ہو جڑا یورپ دے اگے سر جھکا دے او صوفیاء دا؟ یا جنہ دی سلطنت تے سورج نہ غروب ہوندا ہوے، انہاں پودا لایا ہوے گندا تے اونوں کمن بھائی اے نبی وے، صوفی او ہوندا جڑا گولڑے تو چل پاوے تے لوگ کمن حضور نہ جاؤ انگریز مروا دین گے انہاں دا پودا ہے۔ تے پیر میرے علی شاہ فرمان ہم سے ایسی بے غیرت فقیری نہیں ہو سکتی۔ توجہ توجہ، پیر میرے علی شاہ فرمایا مجھ سے ہم سے ایسی بے غیرت فقیری نہیں ہو سکتی۔ میں گورڑے شریف تقریر کر دیا، انہاں سارے پیراں نوں سنایا جڑے بیٹھے ہوئے، میں کہ تواڈے بابے آئے لگے سارے بیٹھے ہوئے توسو شریف والے بھی سارے، میں کہ تواڈے بابے آئے لگے بولیا کوئی نہیں اچھا، میں کہ اسی جامع باہر نکلو اسی ساڑی قیادت کرو ملتا نہیں نکلتی، ہن کیوں روندے ہو سارے؟ وقت گزر گیا، چنگا گزریا یا ماڑا گزریا، وقت کی یہ خوبی ہے کہ گزر جاتا ہے۔ لیکن ہن کہندے جی او جی لبیک کا نعرہ سیاسی ہو بیٹھ، میں کہ سیاسی میں اسی نہیں آپو گل کرو کہ وقت گزر گیا ہن چیخ دیو چاہی دسینوں سے ممتاز نہ کھڑے ہو جاندے کم از کم قیامت تک نہ دے آندا اس ویلے اپنی جانا بچا دے رہے ہو۔ ہاں جی پرچے نہ کٹے جان ممتاز تے انج نچدے آ گیا جلیا اپنا چھوٹا جہا پتر ویکھ کے بڈا پیو تے بہنا ویکھ کے رویا نہیں، انج نچدے نچدے جا کے نے پھندا چوم دیتا، انہوں نے کہا بس نواز نے اوباما دے کہن تے اے لایا سی اے تے میں چوم لے آگ دی گل کر سلطو بہادری، سارے بولو لبیک کا نعرہ لاؤ لبیک سلطو بہادری سلطو بہادری سلطان بہادری۔
توجہ نہیں سی دین پڑھیا، توجہ جی نہیں سی دین پڑھیا، تو پھر دین والے کو پوچھ لیندے